کالو دے مگر کڑی آ گئی، سدھی کھاتے چ چل گئی، ایہنوں آوازاں دین ڈئی۔ ایہہ وی اگوں کہندا آیا باون بھر کے بس۔ آہ دیکھ، ایہدے پچھے کڑی آئی نے، پہلے تصویراں فلٹر لا لا کے لائیاں۔ امریکہ توں کڑی آئی، امریکہ اوہنے دیکھیا، اوہ پاکستان توں اگے نکل گئی۔ اوہ تے کتے ہور ملک چلی گئی۔ اوہ رکی نہیں۔ ایہنوں ویکھو، رکی نہیں اوہ۔ آہو۔ دانش دے پچھے کڑی آئی تے ایہنوں ویکھ کے کہندی، "بھا جی، میں تہاڈے پچھے آئی بھلا؟" لے بھا جی۔ ایہنوں کڑی ویکھ کے کہندی، "ویرے، میں نہیں ہاں، میں تے ویسے جاب کردی۔" ایہہ تے سرہان دے مگر کڑی آئی۔ ہاں جی، ایہدے مگر کڑی آئی۔ وڈے دو کارٹن ٹی بیگ دے اوہنے چکے پائی نال سکا دودھ کنا بڑا۔ ایہدے پچھے کڑی آئی، اپنے ڈگے مکان دا ملبہ پرے کراؤن ڈیا، کوئی اٹاں پرے کر دے۔ اوہ میرا تاجی مٹھے پچھے کڑی آئی، ایہنے اوہدے کول دکان لوائی تے اوہ چلے گئی سموسیاں۔ کالو پچھے اک انگریزنی امریکہ توں آ گئی، اوہ دو تناں دناں بعد شٹل چوں ایہہ دھاگا لنگھا دے۔ مٹھے دے مگر امریکہ توں کڑی آئی وچاری، انگریزنی سمارٹ۔ اگلے دن صبح صبح بیٹھی، اوہ وڑ کے نا، مائی ہسبینڈ نے جانا ہے دکان نوں۔ دو تن دن ہوئے انگریزنی آئی نوں مٹھے دے پچھے، اوہ تیسرے دن نیلی can ketchup دی چک کے اڈے تے جاندی۔ ایہدے مگر کڑی آئی سموسیاں دے۔ اگلے دن اک چھوٹا جیہا منڈا چٹنی لے کے آیا، کہندا، "مٹھے، آ نا، چاچی انجلینا نے بھیجیا اے رائتا، چاچی انجلینا نے رائتا بھیجیا۔" لے چاچی انجلینا۔ مٹھے دے کڑی آئی، اگلے دن سویرے سویرے نہا کے دھپے کھلوتی تولیے نال۔ دیسی طریقہ۔ اوہدی ماں نے فون کیتا، "How are you, my lovely daughter?" نونی پچھے کڑی آ گئی بھا جی، اوہنوں مہندی دے نال جا کے اوہ پیسے چکن ڈئی وچاری، تے آپ گاؤن ڈیا۔ چکنیدر بنی ہوئی۔ نونی پچھے کڑی نے 63,000 والا بل رکھ تا اگے۔ سنین دے مگر کڑی آ گئی، اوہنے آ کے فون کیتا، "میں پاکستان آ گئی۔" کہندا، "میں بس باس کے گھر سے کھانا لینے آیا ہوں، ابھی آتا ہوں۔" یار، عباس دے پچھے کڑی آئی، ہفتے بعد پل دے تھلے بیٹھی کہی جاندی۔ نہیں تے ابا دانش پچھے کڑی آئی، اوہنے دانش نوں ویکھیا، اوہنے اپنے موبائل کھولیا، فیس بک کھول کے، چیٹ کھول کے تھلے رکھ کے اوہنے ادھی اٹ ماری۔ میرے تے وی لعنت، میرے موبائل تے وی لعنت، میرے آؤن تے وی لعنت۔ نونی پچھے کڑی آ گئی، ایہدا مکان دیکھ کے کہندی، "جگہ بہت گھٹ وا، میں نال دے تے رہ لواں۔" اوہ اودھر رہن ڈئی۔ تاجی نونی دے گھر نوں کڑی آئی تے کڑی اندر وڑی تے سارے گھر دے باہر کھلوت کے، "امریکہ چوں ساڈی نونہہ آئی نا، اس توں جگہ نہیں۔" اچھا۔ اندر جگہ نہیں ہیگی نا۔ کدی توں سوچیا تیرے گھر رشتہ ویکھن والے آئے، واڑنا کتھے، بہاؤنا کتھے، اوہ وڈی ٹرے کداں اوہناں دے اگے رکھنی؟ وڈی ٹرے کھڑی کر کے آیا توں۔ جو کلا کلا کر کے آؤنا سی، اک دن چاچا ویکھ گیا، اک دن ماما ویکھ گیا، اک دن کڑی آپ دیکھ گئی۔ فیر ناں کر دیندے سی، کلے کلے ہو کے۔ اچھا، کلے کلے وی ناں کردے سی۔ تے گھر پچھدے، "اوئے، توں ناں کریا کہ نہیں؟ سویرے توں وی کر کے آ۔" اوہ کہندے، "منڈا بہت سوہنا، گبھرو جوان آ، سوہنا گاؤندا، اللہ دا ناں لے کے ناں کرو۔" آہو۔ ہن ایہدا بھرا آیا اودوں عابد، قسمے اوہ کٹنگ کرن۔ میں کہیا، "یار، ایہہ،" ہالے میں اینی گل ہی کیتی، کہندا، "یار، ایہہ پتہ نہیں کیہدے تے چلا گیا اے۔" کہندا، "یار، ایسا ڈرپوک یار، ایسا،" کہندا، "ڈرپوک۔" استاد جی، ایہدا بھرا جیہڑا نکا نا شاہد، اوہ بڑا لڑاکا۔ اوہ جیہڑا پانا سی۔ ہاں جی۔ اوہ بہت اتھرا وا۔ ہاں جی۔ اوہ پان والا تے جیہڑا لڑدا ہی لڑدا نا، اس توں وڈا نا زاہد بیگ والا۔ اوئے ہوئے۔ یقین منو، مدثر میرے نال ہوندا سیگا، اوہ ہفتے بعد لڑیا ہوندا سی۔ آہو۔ پائیا ددھ لین گیا وا کتے دوجھی کول، تے لڑائی لے لئی اوہنے۔ اک پاؤڈر پاؤندا وا، ایہنوں میں پرچہ چلاؤنا، میں کی کراؤنا۔ میں کہیا، "گھر جا یار، جا کے پائیا ددھ لڑن پیا، فین کھا لے گا۔" ہاں، وی میں کہیا، "تیری لڑائی بندی یار، اوہ پیپا لیا ہووے۔" تے اوہ مینوں آ کے اوہنے فون کیتا، کہندا، "مٹھے بھائی یار، ایہنوں سمجھایو یار،" کہندا، "ساڈا کاروبار آ، ایویں لوکاں نوں کہیے نا وی ددھ چ پاؤڈر پاؤندے۔" کہندا، "اسیں کوئی پاؤڈر پوڈر نہیں پاؤندے، تیرا بھرا ویردا بہت آ۔" میں کہیا، "یار، اوہنوں سمجھاؤں گا۔" میں گھر جا کے اوہنوں سمجھاؤن ڈیا، "او توں نہ پچھے آئیں، توں نہ میرے پچھے آئیں، توں نہ، میں کلا ہی لڑ لوں۔" میں کہیا، "جا لڑ لا جا کے، جا فیر۔" لے جا۔ اچھا، لڑائی کسے دی، اوہدے کتے دوست دا کتے گانہہ دوست لڑیا تے منڈے اکٹھے کر کے گھر بیٹھ کے بٹھایا، "اسیں جانا بدلہ لین۔" ہیں؟ اسیں جانا بدلہ لین۔ میں کہیا، "بدلہ لین بعد چ جائیں، بل لاہ کے آ، جیہڑا اینا آیا ہویا۔ بدلہ لین چلا توں۔" میں کہیا، "دس۔" اوہ میرے توں نکا استاد جی بڑا۔ نہیں، نہیں، تیرے کدی، مطلب، تیرے نال کدی کسے ایسا موقع بنیا ہووے وی توں کہیا ہووے کہ نہیں یار، لڑائی چ کچھ نہیں ہونا، لڑائی لڑنا نہیں گا؟ نہیں، سچے میں رزق روزی تے بیٹھا، اگلیاں نوں بڑی واری موقع بنیا۔ ہاں۔ مٹھا ہی اے جیہڑا برغلاؤندا رہیا، نہیں وی یار، ویلا ولا جاؤ، ویلا ولا جاؤ۔ میں وی اگلے دے سٹ پٹ لا دیاں، ہن کہا ہے تے نہیں لڑن والا۔ اک لافا کراواں، نک چوں لہو وگا دیاں نے۔ ہاں، صحیح۔ لیکن میں ای ویلا ولاؤن ڈیا، اوہ تاں مرن نوں تیار آ۔ ایہہ جنے وی ہن ساہواں لین ڈئے، میری محنت وا۔ میں تے ہن کہیں نہیں کراواں۔ بہت ایہہ لگے نا۔ میں یقین مارا سپیکر بنا دواں۔